گل اے جناب اپنا حکیم شہزاد لوہیا پاڑ صاحب دی۔ ایہہ تہانوں پتہ نا، نیم حکیم تے خطرہ جان۔ پتہ جے نا؟ ایہہ جی اپنا مشہور تے ہے وے نا جی حکیم، سوشل میڈیا دی وجہ توں بندے بندے نوں پتہ ہے کہ حکیم شہزاد لوہیا پاڑ جیہڑا حکیم ہے۔ ایہہ کوئی ثمینہ نامی بی بی ہے جی، اوہ وی کوئی ایہدی کوئی ویڈیو ویکھ کے، کوئی اشتہار ویکھ کے، پتہ نہیں کیویں اوہ وی اوہدے کول چلی گئی بے اولادی دے چکر وچ۔ کوئی بے اولاد سی وچاری، کہ واہوا ورھے ہو گئے اوہدے ویاہ نوں، پر اللہ نوں نہیں سی منظور، اوہدے اولاد نہیں سی ہو رہی۔ تے ہر بندے دی خواہش ہوندی ہے کہ اللہ اوہنوں کوئی سوہنی سوانی اولاد دے۔ تے اوہ بی بی ثمینہ جی جیہڑے نیں نا جی، اوتھے ٹر گئے اوہدے کول دوائی لین واسطے۔ تے اوہنے نا، حکیم جیہڑا سی اپنا شہزاد لوہیا پاڑ، اوہنے کوئی 3,70,000 روپئیے دی اوہنوں دوائی دتی۔ السلام علیکم جی، میں لبھا، لبھی مینوں گل، لاہ دتی میں اوہدی کھل۔ ہو جاؤ قائم دائم۔ آ 2، 4، 5 منٹ توں ودھ میں کوئی نہیں دینا تہانوں ٹائم شائم۔ جنھے کھادیاں گاجراں ڈھڈ اوہدے پیڑ، ایتھوں نہیں ہلنا کسے نے وی میرے ویر۔ آ گل جیہڑی ہون لگی ہے نا جی، ایہہ پچھلے دناں وی میں گل کیتی سی، اوہدا اثر ہویا تے کم پے گیا جے۔ ہیں؟ کم پے گیا مینوں تیرے نال تھوڑی دیر دا۔ جتھوں جتھوں کہنی آں توں کیوں نہیں چھیڑدا؟ ہیں جی، ایہہ گل ہے جناب اپنا حکیم شہزاد لوہیا پاڑ صاحب دی۔ ایہہ تہانوں پتہ نا، نیم حکیم تے خطرہ جان۔ پتہ جے نا؟ ایہہ جی اپنا مشہور تے ہے وے نا جی حکیم، سوشل میڈیا دی وجہ توں بندے بندے نوں پتہ ہے کہ حکیم شہزاد لوہیا پاڑ جیہڑا حکیم ہے۔ ایہہ کوئی ثمینہ نامی بی بی ہے جی، اوہ وی کوئی ایہدی کوئی ویڈیو ویکھ کے، کوئی اشتہار ویکھ کے، پتہ نہیں کیویں اوہ وی اوہدے کول چلی گئی بے اولادی دے چکر وچ۔ کوئی بے اولاد سی وچاری، کہ واہوا ورھے ہو گئے اوہدے ویاہ نوں، پر اللہ نوں نہیں سی منظور، اوہدے اولاد نہیں سی ہو رہی۔ تے ہر بندے دی خواہش ہوندی ہے کہ اللہ اوہنوں کوئی سوہنی سوانی اولاد دے۔ تے اوہ بی بی ثمینہ جی جیہڑے نیں نا جی، اوتھے ٹر گئے اوہدے کول دوائی لین واسطے۔ تے اوہنے نا، حکیم جیہڑا سی اپنا شہزاد لوہیا پاڑ، اوہنے کوئی 3,70,000 روپئیے دی اوہنوں دوائی دتی کہ ایہہ ورتو تے اللہ چنگیاں کرے گا، دوائی کھاؤ تے اولاد ہوئے گی۔ منہ بھر کے آکھیا جاندا 3 لکھ تے 70 ہزار۔ آ لبھے نے پوری زندگی صرف آکھیا ای اے 3 لکھ تے 70 ہزار، اکٹھا اج تک نہیں ویکھیا۔ اوہ بی بی امیر سی، کوئی کھاندے پیندے گھر دی سی، اوہنے آکھیا پیسے دی کوئی پرواہ نہیں، مینوں کہ رب خیر پا دے تے۔ لو جی، اوہ دوائی لے گئی، دوائی اوہ جیہڑا کوئی ٹائم شائم سی 2، 4، 6 مہینے دا، اوہنے کھادی پیتی، پر اثر کوئی نہ ہویا ذرا وی۔ اوہ بی بی مڑ اوہدے نال رابطہ کیتا، حکیم صاحب، 3,70,000 وی دے کے تے اثر دوائی دا کوئی نہیں ہویا۔ اوہنے آکھیا، کوئی گل نہیں، تسی میرے کول آؤ۔ اوہنے پیار پوچے دے نال کول بلا کے تے کن سن چ کی آکھیا، ذرا نیڑے نیڑے ہو جاؤ، گل بڑی پردے دی اے۔ اوہنے کہیا، آؤ، میں انج کئیاں نوں پہلے وی اولاد دتی اے، ذرا آہو، سمجھ گئے ہو نا؟ ہن لبھا تے عزت دار آدمی اے، گل کھل کے نہیں کردا۔ اوہنے آکھیا، آؤ، کم کم پائیے پوئیے تے مڑ اگے ٹرنے آں۔ ہیں جی، اوہ جیہڑی بی بی ثمینہ جی نے نا جی، اوہناں نوں ایہہ گل وارا نہ کھادی، اوہناں نے اپنا کوئی اظہار جیہڑا نا ناراضگی دا کیتا۔ اوہنے آکھیا، لے وئی توں حکیما میرے نال ایہو جیہی بدتمیزی کیتی، میں تینوں کوئی نہیں چھڈنا چھڈنا۔ اوہناں نا جناب کو اوہدے تے کوئی کلیم کلوم کرتا کسے تھانے شانے چ، اوتھے کو اوہدے تے پرچہ پرچہ کرا دتا۔ اوہدے وچ وی ایہہ جیہڑا حکیم ہے نا، مفرور ہو گیا۔ مفرور ہون توں بعد جناب حکیم ہوراں نوں راہ کوئی نہ لبھیا۔ ایہناں نے مڑ بی بی دے ترلے تے ترلے کیتے، منتاں کیتیاں کہ بھین جی تے بھرا جی، پتہ نہیں جیویں وی ہے، اوہنوں گھیرے چ لیا کے تے مڑ بلایا، صلح کر لئیے۔ صلح واسطے اوہنے بلا لیا۔ تے بلاؤن توں بعد اوہنے مڑ اندر بند کمرے چ اوہی حرکت شروع کر دتی، نال کوئی ویڈیو شیڈیو کیمرہ وی بنائے آ، لائے آ کہ تاکہ میں کوئی ایہنوں بلیک میل کراں۔ لو جی، اوہنوں کھچا تروئی کیتی ثمینہ بی بی نوں، پر ثمینہ بی بی we سیانی عورت سی کوئی، ماشاءاللہ عزت دار۔ اوہنے وی اپنا آپ بچایا، بھاویں کپڑے پڑوا لئے۔ ہاں جی، ہتھیں جو پے گیا حکیم لوہیا پاڑ، دسن والا دسدا اے کہ ہتھیں پے گیا۔ ہتھیں پے کے بی بی دے کپڑے کھچے تروئے۔ اوہ بی بی نے اپنی جیویں وی ہے نا جی عزت بچائی، عزت بچا کے لگی گئی۔ تھانہ صدر شجاع آباد وچ۔ اوتھے جا کے نا جی اوہنے رپورٹ لکھائی تے رپورٹ توں بعد مڑ پولیس حرکت وچ آئی تے جناب فیر پولیس نے ایہنوں حکیم لوہیا پاڑ نوں کیتا گرفتار۔ لو جی، مقدمہ نمبر 168/26، دفعہ 511، 376 دے تحت، ٹھیک ہے جی، مقدمہ درج کیتا گیا تے اوس مقدمے چ ایہہ جیہڑے حکیم لوہیا پاڑ صاحب نیں، گرفتار ہوئے۔ ہاں جی، ایہہ گل دسن والا دسدا اے کہ ایہہ ثمینہ بی بی نے پہلوں جیہڑا پرچہ کرایا سی نا جی، ایہہ اوہدے وچ وی مفرور سی۔ پولیس نوں تے لبھ گیا موقع کہ ایہہ مفرور اے پہلے پرچے چ وی کدھرے، تے ہن دوجے چ نہ اسیں ایہنوں پھڑیا پھڑیا تے ایہہ تے کم ودھ جانا اے، کدھرے رولا نہ پے جائے۔ ایہہ پولیس وی ساڈی بڑی سیانی اے، ہیں جی، جدوں سر پوے تے فیر 1 منٹ نہیں لاندی۔ اوہناں دھر لیا گوڈیاں ہیٹھ حکیم صاحب نوں، تے حکیم صاحب اج کل پھڑے گئے نیں۔ ہیں جی، آہندے نیں نا، پھڑے گئے، پھڑے گئے، پھڑے گئے، گلیاں بازاراں وچ، گلیاں چواراں وچ پھڑے گئے۔ ایہہ اوہ حکیم صاحب پھڑے گئے نیں۔ ہیں جی، ایہہ جدوں حکیم صاحب پھڑے گئے نیں تے ہن اندر بند نیں۔ ایہہ میں سلوٹ کرنا اے بی بی ثمینہ باجی نوں، جنہاں نے ایہہ جرأت کیتی، ورنہ تے کئی عزت دار عورتاں وچاریاں ایہو جیہی گل ای نہیں کردیاں۔ اوہ اپنی عزت بچاندیاں نیں، کئیاں دی عزت ایہنے تار تار انج کیتی اے۔ ہیں جی، اولاد دے جھانسہ دے دو کے، کسے نوں کجھ کرا کے، کسے نوں بلیک میل ویڈیو کر کے، کجھ کر کے، ایہنے بتھیرے ایہو جیہے کم کیتے۔ جیویں پچھلے دناں چ رولا پیا سی نا، ایہدے کول پیسہ کتھوں آؤندا ایڈا بڑا؟ انج تے آؤندا رہیا۔ چنگیاں چنگیاں تگڑیاں بیبیاں نوں بلیک میل کر لیا، فوٹو کھچ لئیاں، ویڈیو بنا لئیاں، کوئی چنگیاں مندیاں گلاں کر کے تے اوہناں کول پیسہ بٹور لیا تے نالے 3,70,000 روپے دی دوائی جیہڑی کسے کم نہیں آئی۔ ہاں جی، تے اج حکیم صاحب اندر لگے جے نکرے۔ تے ایہہ میں اپنا جنے وی میرے بھین بھرا نیں، ایہناں نوں گل دسن دا مطلب صرف ایہہ وے تہانوں کہ ایہو جیہے نیم حکیم خطرہ جان کولوں بچنا وی اے۔ ہاں جی، صرف گل سننی نہیں، عمل وی کرنا اے۔ ایہہ جیہڑا ایہو جیہا نیم حکیم خطرہ جان ہووے نا، تے اوہنوں سگوں پھڑوان دی کوشش کرنی اے، نہ کہ اوہدے نال ٹر پینا اے۔ اوہدے نال ٹرن the کوئی فائدہ نہیں۔ اج جے کسے نال ہوئے تے تہاڈے نال یا میرے نال وی ہو سکدا اے۔ اس کر کے ایہو جیہی جیہڑیاں بدنامی والیاں شیواں نیں نا حکیم ورگیاں، ایہناں نوں چھیتی توں چھیتی پھاہے لواؤ تاکہ ایہہ معاشرہ جیہڑا اے ایہو جیہی گندگی توں پاک تے صاف ہووے۔ چنگا، مڑ اسے طرح اپنے آلے دوالے دا دھیان رکھو، کھاؤ پیو، موج کرو تے رب راکھا۔